تائیوں ہی تے جدوں حضرت ابراہیم علیہ السلام نے آپ سیدہ پاک نو حضرت اسماعیل دی اما پاک نو حضرت اسماعیل دودھ پیندے بچے نو کعبۃ اللہ دے نال چھڈیا ہوئے چھڈ کے ٹر پئے نے چارے پاسے آبادی کوئی نہیں جنگل بیابان پہاڑ نے کوئی آبادی نہیں نہ کھان دا بندوبست نہ پیون دا ابراہیم ٹر پے نے کلی بی بی بچے نو چھڈ کے چلے گئے نے پچھوں بی بی آکھدی ہے کہ دے سہارے چھوڑ چلیا ویں سبحان اللہ حضرت ابراہیم نو حکم سی پیچھا نہیں ہو ویکھنا ساڈا یار جو ہے ساڈا خلیل جو ہے اساں لوکاں نو دسنا ساڈا خلیل کڈے ایمان والا سی سبحان اللہ ابراہیم ٹر پے نے پچھوں بی بی آواز آئی آپ سر ہلایا بی بی آخری ہے جے رب آخیا پھر جاؤ رب جانے تے رب دے بندے جان حضرت ابراہیم چلے گئے نے بی بی بے سہارا جنگل پہاڑاں بیٹھی ہے پانی کوئی نہیں خوراک کوئی نہیں حضرت اسماعیل علیہ السلام بچے معصوم نو پیاس لگدی ہے ماں جاندی ہے پانی دی تلاش واسطے کدی صفا مرو پہاڑی تے چڑھدی ہے کدی مروا تے چڑھدی ہے واپس آندی ہے پتر دی اڈی دے نال زمزم دا خون نکلیا پیا سبحان اللہ ذرا ذوق نال سبحان اللہ سبحان اللہ تے صدقے جاواں او بندیا خدا دیا اے عشق والے سن اے منن والے سن تا کر کے حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل نے حضرت بی بی پاک سیدہ ہاجرہ نے کنکر ماریا وے او کنکر ویکھن پتھر سی حقیقت جڑا اندر سرکار دے عشق سی عشق جڑا اندر کھڑا سی کی یار دے حکم اگے اساں اڑنا نہیں اصل او بم وجیا وے ویکھن وچ پتھر وجیا اندر ایمان حضرت ابراہیم دے نے شیطان نو ماریا وے شیطان ایک پتر جے لکھ ہوئے سونے دے حکم نو مار دیواں